ماشاءاللہ جی، ایہہ سامنے ایہناں the set up اے تے فریش مٹن جیہڑا نا ایتھوں لگایا جاندا اے۔ اس توں بعد ملائی بوٹی اور سپیشلی لیگ پیس، صاف ستھرا ماشاءاللہ سارا سیٹ اپ۔ ایہہ جی ماشاءاللہ ریسپشن، ریسپشن دے اوپر سویٹس جیہڑی نا اوہ جناب نے لگائی۔ ایس طرف بیٹھے نیں ساڈے دوست۔ السلام علیکم میرے عزیز و اقارب، میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت شہر مشرق، علامہ اقبال دے شہر سیالکوٹ توں تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ تسی ویکھن ڈئے میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ تے اج اسی آئے ہاں جی اپنے علاقے دے اک بہت ہی زبردست پلیس شنواری ہوٹل۔ اور جناب ماشاءاللہ باکمال ذائقہ، بہترین سروس اور بہت ہی خوبصورت سیٹ اپ جتھے اسی بیٹھے ہاں۔ تے سب توں پہلاں جی اسی دینے اپنا آرڈر تے دیکھنے آرڈر دے وچ دوست کیہڑی چیزاں نوں پسند کردے۔ ایہہ جی ساڈے اگے مینیو نیں تے دیکھنے جی مینیو دے وچ دوست کیہڑی چیز پسند کردے نیں۔ جی حسن بھائی، کیہڑی چیز پسند آئی اے؟ میرا پروگرام ہے کہ چکن کڑاہی ہو جائے، تے مٹن کڑاہی آپ پسند کریں گے۔ چلیں، میاں صاحب کے لیے مٹن کڑاہی کر لیں اور بیف سیخ کباب آپ کر لیں تین، اور چیز کباب بھی ہو تو صحیح ہے ساتھ میں، باقی سیلڈ وغیرہ۔ تے اس لحاظ نال چکن کڑاہی دے سب توں اچھی کیہڑی اے تہاڈی ڈش؟ میں اک دو واری کھادی سی لیکن سر، تہاڈی اپنی چوائس اے، ریگولر کھانا اے، مکھنی کھانی اے، وائٹ کھانی اے، ساڈیاں ساریاں چیزاں اچھیاں، ہر اک چیز دی اپنی اپنی ریسپی اے۔ ٹھیک اے۔ سر، تہاڈی سپیشل جیہڑی اوہ؟ سپیشل آپ کی ہے؟ سر، آپ کی سپیشل ڈش؟ بس سپیشل تو بس سپیشل چکن کڑاہی ہے نا۔ اسی جی صرف ٹیسٹ بس تھوڑا لینا اے کہ تھوڑا انشاءاللہ، انشاءاللہ سر، آپ یاد کریں گے، آپ کو سپیشل چکن کڑاہی کھلاؤ۔ اج دی جیہڑی سٹنگ سی، سر، کڑاہی سپیشل جیہڑی اوہ لگا دیو۔ ٹھیک۔ انشاءاللہ، انشاءاللہ بھول جائیں گے، انشاءاللہ یہ کہ ریگولر ہو۔ ماشاءاللہ جی، ایس طرف ساڈے سنگی ساتھی دوست بیٹھے نیں، یوسف مغل صاحب، سہیل مغل صاحب، سرور مغل صاحب، اور ایس طرف الیاس مغل صاحب تے خلیل مغل صاحب۔ تے ایہہ وی جناب ماشاءاللہ صوفی شنواری دا جیہڑا نا ٹیسٹ اوہ چیک کرن آئے نیں تے ایہناں the order جیہڑا نا ہجے پینڈنگ اے۔ تے دیکھنے آں جناب کیہڑی ڈش نوں جیہڑے نا اوہ پسند کردے نیں تے پچھنے ایہناں کول جا کے۔ یوسف بھائی، اساں مار لیا چھاپا۔ تے یا جناب ساڈے نال آ کے کھاؤ تے یا اسی تہاڈے تے آ کے۔ سر، تہاڈے ول چلے جاندے آں، تہاڈے ول چلے جاندے، جگہ ہی بدلنی اے نا۔ کی جناب پسند کیتا، کی لوا؟ نہیں، میں نا تہاڈے ول چلے جاندے، کوئی گل نہیں بھائی، تسی جناب۔ ایہدا تاثر جناب تے کہ اپنا سہیل مغل صاحب جناب۔ جگہ بدلنی اے، صرف جگہ بدلنی اے۔ اچھا، کھانے چ کی کھا رہے پہلاں ایہہ دس دیو۔ کھانے چ بھائی تسی سانوں دعوت دتی اے نا، اسی تہاڈے ول چلے جاندے۔ اسی تے چھاپا مار رہے جی۔ نہیں، چھاپا بھائی تسی کیہڑے پولیس چ او؟ ایہہ چنگیاں چیزاں رکھیاں۔ اچھا، کی رکھیا جے بھاجی دا؟ اج نا مٹن، ملائی بوٹی، ایہہ چیزاں سارا کجھ رکھیا، تکا شکا ہو گیا۔ ٹھیک اے۔ ٹھیک اے، سپیشل آرٹیکل نیں۔ تے مغل صاحب، تہاڈی پسند کی؟ ایہناں نے چکن تکے لوائے نیں۔ ویسے سارے دوست کھاؤ، اک یوسف بھائی کجھ نہ کھان تے خلیل مغل صاحب کجھ نہ کھان، کیونکہ اوور ویٹ نیں۔ ایہناں نوں صرف قہوہ شاہوہ جیہڑا نا اوہ ہی پیاؤ۔ مغل صاحب ٹھیک اے۔ میں تے ایہہ نال مارگریٹا کہیا ایہناں نوں، اوہ پیا جائے گا۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی میاں صاحب، ہو گیا آرڈر جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، پورے بھار دے نال جناب ایدھر کھادا جا رہیا اے۔ کیا بات! مغل صاحب، ہتھ ہولا رکھنا جے۔ کیا بات! ماشاءاللہ جی، مغل برادران دی طرفوں اسی کر رہے ہاں جی ٹیسٹ۔ کیا بات اے! ماشاءاللہ دوست بڑے بے صبری دے نال انتظار کر رہے نیں تے آرڈر ساڈا جیہڑا نا ہجے لگ رہیا۔ جوں ہی آرڈر لگے گا جناب تے اسی کھانا شروع کر داں گے۔ ہجے تک صرف رائتہ آیا وے اور رائتے دے نال آئی اے سلاد۔ ہاں جی متین صاحب، کنا کو ٹائم نا کہیا؟ چلو 10-15 منٹ ہی صبر ہو سکدا، اس توں اگے صبر دی انتہا اے جی۔ ماشاءاللہ ساڈا گرمو گرم ملائی بوٹی the order جیہڑا اے نا، اوہ آ گیا تے بڑی ہی زبردست جیہڑی اے نا خوشبو جناب اوہدی آ رہی اے۔ ہاں جی میاں صاحب، لائک it? لو جی، آرڈر دے کجھ چیزاں جیہڑیاں نیں اوہ ساڈے سامنے آ گئیاں نیں۔ تے ایہہ وے جی سامنے ماشاءاللہ مزیدار ملائی بوٹی تے ایہہ سپیشل ہے جناب صوفی شنواری ہوٹل the item. Fayyaz بھائی پسند نیں جی۔ ابھی روٹی آنی ہے۔ ہاں، ایہہ جناب ماشاءاللہ دیسی روٹی جیہدا آرڈر دتا سی، اوہ وی آ گئی۔ تے اس توں بعد جناب نال آیا سپیشل وائٹ چکن قورمہ۔ چلو جی، بسم اللہ پڑھو جی۔ ماشاءاللہ۔ کرنے آں جی ہن شروع کھانے نوں۔ کھانا ماشاءاللہ دوستاں نے کر لیا سٹارٹ، تے ساڈی ڈیوٹی جی صرف ویڈیو بنانا۔ تے دیکھنے آں جی ساڈا وی ٹائم آندا ہے کہ نہیں۔ ہاں جی، اسی وی آ جائیے؟ نہیں، نہیں ڈاکٹر صاحب، تسی ویڈیو بناؤ۔ اسی ویڈیو بنائیے، تسی کھاندے جاؤ۔ استاد جی، اپنی وی کھاؤ۔ ساڈا ٹائم نہ آندے نا۔ ہاں جی، میاں متین صاحب، کیسا مزہ؟ بہترین ہے، لائٹ اور مزیدار۔ جی میاں احتشام بھائی۔ موسم بھی بہت بہترین۔ جی، جی۔ مزہ آ گیا، لائٹ۔ بڑا اچھا ٹیسٹ بنایا۔ میاں صاحب، خوب مزہ نا؟ کیوں متین صاحب، کیسا ٹیسٹ ہے؟ الحمدللہ جی، کھانا سارے دوستاں نے کھا لیا، پیٹ بھر کے کھانا کھادا اور کھانے دا بہت مزہ آیا جی میاں صاحب۔ جی، جی۔ تے ماشاءاللہ لاجواب جی کھانا۔ اور ایہناں لفظاں دے نال ہی جی اسی ہن تہاڈے کول چاہواں گے اجازت۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔